توجہ کرو۔ حضرت عباس نے خیمے وال منہ کیتا تے بول کے کہندے سکینہ مینوں معاف کر دے، تیرا چاچا تیرے پیاس بجھا نہیں سکیا۔ سکینہ مینوں معاف کر دے، سکینہ تیرا چاچا تیرے پیاس نہیں بجھا سکیا۔ حضرت ذوالفقار وچ خیمے بے بے زینب وچ خیمے بے بے زینب ویر عباس نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا اسے پانی پی پی رجے۔ حضرت ذوالفقار توجہ کرو، 7 سال دے سکینہ پیاس نال بل بلا رہے۔ کون سکینہ؟ آقا حسین دی نور نظر لکھتے جگر پیاس نال بل بلا رہے۔ حضرت عباس آئے عرض کی آقا حسین سکینہ پیاس نال بل بلا رہے، پیاس نال زبان شریف بار آ گئے۔ آقا اجازت دیو میں نارے فرات تو جا کے پانی لے گیا وہاں۔ آقا حسین نے عرض کی عباس تو میں جدو رات نو سی سو جانے تو خیمیاں دا پیرا دینا ہے۔ عباس جنہ نے 3 دنوں تو ساڈے تے پانی بند کر دیتا ہے، انہاں پانی کتھوں لین دینا ہے؟ حضرت ذوالفقار نہر فرات جتھے جانور تے پانی پی سکدے نے، درندے تے پانی پی سکدے نے، پرندے تے پانی پی سکدے نے، پر امام حسین تے پانی بند کیتا گیا ہے۔ امام حسین دے شہزادیاں تے پانی بند کیتا گیا ہے، امام حسین دے پورے قبیلے تے پانی بند کیتا گیا ہے۔ حضرت ذوالفقار توجہ کرو، حضرت عباس نے جدوں اجازت لے لے مشکیزہ ہاتھ وچ پکڑ لیا، میدان کربلا ول ٹر پے۔ راوی لکھ دے نے حضرت عباس نہر فرات تے پہنچ کے مشکیزہ پانی نال بھر لیا، اپنی سواری نو اشارہ کیتا، فرمایا پانی پی لے۔ سواری نے نا وچ سنگا لایا، فرمایا جدو میرا سوار پیاسا ہے سواری پانی کیویں پیوے گی؟ حضرت ذوالفقار توجہ کرو، حضرت عباس پانی دا مشکیزہ ہاتھ وچ لے کے اپنی سواری تے سوار ہو گئے۔ حضرت ذوالفقار توجہ کرو، عمر سعد نے آکھیا کوفیو اتلے دھیان کرو، ہاشمی جوان پانی دا مشکیزہ بھر کے خیمیاں وال جا رہا ہے۔ وہ اج انہاں دے جواکاں نے پانی پی لیا، تواڈے وچوں کوئی بھی خیری سلامت گھر واپس نہیں جائے گا، انہوں روکو۔ حضرت ذوالفقار حضرت عباس تے تیراں دی بارش شروع ہو گئی، او مشکیزہ جدے وچ پانی حضرت ذوالفقار چھلنی ہو گیا ہے۔ حضرت عباس تیزی نال خیمے دی طرف آ رہے نے، ایک پلیت آیا اگے ودیا، انہیں حضرت عباس دے بازو تے حملہ کیتا، حضرت عباس دا بازو قلم ہو گیا۔ حضرت عباس نے مشکیزہ اپنے دوسرے ہاتھ وچ پکڑ لیا، حضرت ذوالفقار نے حملہ کیتا، حضرت عباس دا دوسرا بازو قلم ہو گیا۔ حضرت عباس نے پانی دا مشکیزہ اپنے دندان مبارک سے پکڑ لیا، حضرت ذوالفقار ایک نئی دایا آگوں نے حضرت عباس دے دندان مبارک تے حملہ کیتا، شہزادے دا منہ شریف زخمی ہو گیا، پانی دا مشکیزہ زمین تے آ گیا، نال ہی شہزادہ زمین تے آ گیا۔ حضرت ذوالفقار توجہ کرو، حضرت عباس نے خیمے وال منہ کیتا تے بول کے کہندے سکینہ
مینو معاف کر دے، تیرا چاچا تیرے پیاس بجھا نہیں سکیا۔ سکینہ مینو معاف کر دے، سکینہ تیرا چاچا تیرے پیاس نہیں بجھا سکیا۔ حضرت ذوالفقار وچ خیمے بے بے زینب وچ خیمے بے بے زینب ویر عباس نو سدے، آ جاوے ویرا آ جاوے ویرا، اسے پانی پی پی رجے، آ جاوے ویرا